پن بھی صدیق دا آلہ اللہ نے کہا جی میں پھل تے خوشبو دا جوڑے آسمان تے بلندی دا جوڑے چند تے چاندنی دا جوڑے سورج تے تبانی دا جوڑے تاریاں تے نظاریاں دا جوڑے کہکشاں تے چمک دا جوڑے زمین تے وسعت دا جوڑے پہاڑاں تے بلندی دا جوڑے دریا دی روانی دا جوڑے سمندر دی طغیانی دا جوڑے اسی طرح جمیں چند نالو چاندنی جدا نہیں سورج نالو تبانی جدا نہیں آسمان نالو بلندی جدا نہیں زمین نالو پستی جدا نہیں پھلا نالو خوشبو جدا نہیں پہاڑا نالو پختگی جدا نہیں دریا تو روانی جدا نہیں سمندر تو طغیانی جدا نہیں رب کعبہ دی قسمیں اسی طرح صدیق مصطفیٰ تو جدا نہیں انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات بزرگوں دوستوں عزیز بھائیوں قابل صد تکریم محترمہ مکرمہ با حیا با پردہ اسلامی ماؤ بہنوں میرے انتہائی قلبی دوست اور بڑے بھائی پیکر اخلاص محترم جناب حاجی ملک نیاز احمد صاحب برادر عزیز شفیق مکرم جناب حاجی ملک رب نواز صاحب عزیزم بھائی محمد یعقوب صاحب برادر عزیز حاجی محمد نواز صاحب انہاں حضرات دی پیار بری پرخلوص دعوت تے سال بعد اللہ دی توفیق نال توڑے سامنے حاضری دا موقع نصیب ہویا ہے ایک ویری پھر چوتھری ویری ذرا حیدری مزاج صدیق بھی ساڑھا ہے عمر بھی ساڑھا ہے عثمان بھی ساڑھا ہے اور علی بھی اس لئے ساڑھا صدیق بغیر بھی گزارا عمر بغیر بھی گزارا عثمان بغیر بھی گزارا اور علی بغیر بھی گزارا سارے صحابہ نبی دے گلشن دے پھل نے ہر پھل دی پیاری خوشبو سارے صحابہ آلہ سارے صحابہ شان والے سارے صحابہ عزت والے سارے صحابہ بخت والے سارے صحابہ تے اللہ راضی سارے صحابہ جنتی او بھلے جد عقیدہ باقی کوئی نہ بولے او بولے جد عقیدہ ہے سارے صحابہ مزہ نہیں آیا آواز نہیں آئی یا اللہ جڑا صحابہ دے حق کے نہ بولے گھر جاوے تے 2 گھنٹے کنڈی کوئی نہ کھولے سارے صحابہ جنتی سارے صحابہ یا اللہ جڑا اچھی بولے حضرات خواب حضور دا دیدار ہو جائے سارے صحابہ سب صحابہ تے اللہ تے جنہ تے اللہ راضی ہو جائے کوئی چبل جہان دی ناراض بھی ہو جائے تو دا کچھ بگڑنا ہاں کیونکہ عقل مند بندے تے صحابہ اللہ ناراض نہیں ہوندے دیندار بندے ایماندار بندے تے صحابہ اللہ ناراض نہیں ہوندے کیونکہ جنہ تے رب راضی سمجھو رب راضی سب راضی توجہ میرے والے او خطیب نہیں میں خطیب رب راضی تے سب راضی
دونوں جہان راضی لیکن فرق میں جنت دی تلاش تسی جنت دی تلاش دیوبندی جنت دی تلاش بریلوی جنت دی تلاش وہابی جنت دی تلاش حیاتی مماتی سماتی جماعتی جنت دی تلاش نقشبندی سہروردی قادری چشتی جنت دی تلاش حنفی شافعی مالکی حنبلی سارے جنت دی تلاش ہر بندہ جنت دی تلاش جنت صحابہ دی تلاش جنت صحابہ دی تلاش جنت صحابہ دی تلاش ہر بندہ کہندہ اللہ راضی ہو جا اللہ راضی ہو جا اللہ رب ہو کے فرما رہے ہیں او میرے محمد تے یارو میں تواڈے تے راضی ہاں تسی میرے تے راضی ہو جاؤ یعنی اللہ دی رضا دے سرٹیفکیٹ جنہوں نے ملے وہ ہے میرے نبی دی جماعت کون کون آواز نہیں آئی یار کی ہو گیا جے اے ساؤنڈ بیمار ہے ایسی تو ٹھیک ہیں سارے صحابہ آلہ نے پر صدیق ورگا صحابہ کوئی نہیں ابو بکر جیسا صحابہ تھوڑے بول دے ہو توسی بھائی صدیق جیسا نبی دی جماعت صرف حضور دی امت نہیں کسے نبی دی امت وچ بھی صدیق جیسا صحابی صدیق تمام نبیان دی امتان دا سردار ہے اللہ نے پوچھا سی الستو بربکم توڑا رب کون ہے توڑا رب کون ہے اللہ نے پوچھا تمام روحاں تو ساریاں روحاں خاموش اچانک ایک روح بولی بلا سارے نے دیکھیا سب تو پہلے کون بولے ہے سب تو پہلے جدی روح نے اللہ دی توحید دی گواہی دیتی سی وہ آمنہ دا لال سی پھر نبی بولے نبیاں تو بعد جدو امتیاں دیواری آئی سب تو پہلے نبیاں تو بعد جڑا بولے اسی نا او سی حضرت ابو بکر اچھا صدیق آکھیے تے 40 نیکیاں مل دیا نا کنیاں قرآن دا لفظ ہے صدیق تے سوکھا نیکیاں کما لئیے بھائی سب تو پہلے پھر ابو بکر روح بولی اور صدیق اکبر او ہستی ہے جس بچپن میں بھی شرک نہیں کیتا صدیق ہوئے جنہیں زندگی بھر کوئی ایسا کم نہیں کیتا جنہیں اللہ ناراض ہو جائے حضرت ابو بکر صدیق دے والد کہندے نے اے جدو میرا بچہ تھوڑا جا چلن پھرن والا ہویا نا تے میں انہوں لے گیا بت خانے دروازہ کھولیا میں جا کے تو میں کہا بیٹا انہوں سجدہ کر حضرت ابو بکر صدیق نے پوچھیا بھی اے کی نے کہ خدا نے کی کر دینے روٹی دیں دینے پیاس لگے پانی دیں دینے بیمار ہو جائے تو صحت دیں دینے صدیق اکبر نے پہلا سوال بتان دگے کیتا اوے میں نے بھوک لگی ہے روٹی دیو او کی تو دینی سی پیاز لگی ہے پانی دیو کتو سن دے سی صدیق اکبر جیب دے وچ پتھر لے کے گئے سی وٹا انہاں جیب جو کڑیا باپ تھوڑا جا اپنے خداول مصروف ہویا کچھ کے مارے صدیق اکبر نے پتھر تے رب جی دا نک لے کے اچھا گل کرا صدیق انہوں کہندے نے جڑا جھوٹیاں دے نک تروڑے تو جنہاں دے نک صدیق بننے نے وہ بوڑے بھلا صدیق نو مندے نے اور صدیق نو منن واسطے نک ہونا ضروری ہے بے نکیاں دا صدیق امام نہیں تو میں گالوں نہ پتھران دی کیتی ہے مطا جھانگا لے اپنی سمجھ لین اللہ دی قسمیں میں جنہوں دی گل پیا کرنا جنہ دے صدیق نک تروڑے سی بھئی او تے صدیق دے خلاف ہون جنہ دے وڈکیاں نو ماریا آپ نے دیکھے ہوئے کی کیتے ہی رب دا نک لا چھوڑی رب دا نک بھن چھوڑ سکیا ہے ایسے بے نکے نے مانگ مانگ کے نہ روٹی دیتی ہے نہ پانی دیتی ہے نہ سندے نے پڑے ہیں تو پڑے ہیں جو کھڑے ہیں تو کھڑے ہیں
واپس لے آئے باپ پریشان ہو کے اپنی بیوی صدیق اکبر دی ماں نو کہنے لگا کہ ایسا عجیب کم کیتا ہے کہ اس وٹا مار کے رب دا نک اچھا ویسے جڑا ہوندہ نا صدیق جزاک اللہ تو سے اپنے پتر دا نام رکھے ہے محمد صدیق اور دوسرے دا پوترے دا محمد زہان سکلین ایڈوانس مبارک ہون لے لو باقی دم کرنے لے دیں گے بھائی اسی دعاواں مانگ مانگ کے تھکے ہیں یقین جانو ریاست آدھائی اتنی دعاواں تو اپنے لیے نہیں مانگ دیتی نہیں میں کہا جی صاحب آدھے سی میرے گھر وچ کوئی چیز چاہ ہوئے ہن ماشاءاللہ اللہ پاک نے چیز چاہ بھیج دیتی ہے ایک چپ کردہ دوسرا روندہ ہو چپ کردہ اور روندہ ہے گھارے جو رونا لگ گئی اللہ انہا بچیاں دی زندگی جو برکت دے آمین اچھی کہو یہ تو انہوں سمجھ نہیں آئی بھی اسی آمنے واسطے دعا مانگیے تو آمین ہولو آتے ہو جو توڑے واسطے کری تو چاہ دیں دے ہو کم نو اللہ ہر بے اولاد نو صحت والی عمر والی برکت والی اولاد عطا فرما اللہ انہا بچے انہوں انہا دادا جی واسطے دادی جی واسطے اور انہا دے والدین واسطے بہترین صدقہ جاریہ بنائے اکھاں دی ٹھنڈک بنائے صدیق دا والد کہن لگا انہوں سمجھا انہیں رب دا نک بھن چھوڑی ہے اگو اممہ جی کہن لگی کہ میں کی سمجھانا ہے میں میرے پیٹ چہائی تے منو آواز آندھی ہوندی آئی ابو بکر دی ماں تین مبارک ہوئے تیرے شکم وچ صدیق محمد دا رفیق پیدا ہون تو پہلا ماں نو آواز آندھی سن کوئی عام صدیق نہیں صدیق کوئی عام ہستی دا نا نہیں اے جمعیاں شرک دے ایوانت زلزلہ آیا اے جمعیاں بہت ٹوٹے کیوں رب نے کیا پھول وچ خوشبو ضروری ہے صدیق محمد نال ضروری ہے میں اج مرضی نہ تقریر چھڑنی تو صدیق دا ذکر ہو رہے ہوئے تو پھر موقع جاندہ ہے میں دیکھو شروع بچپن تو صدیق شروع کیتا ہے ادھر ادھر جانا ہی نہیں بچپن بھی صدیق دا آلہ اللہ نے کہا جی میں پھل تے خوشبو دا جوڑے آسمان تے بلندی دا جوڑے چند تے چاندنی دا جوڑے سورج تے تبانی دا جوڑے تاریاں تے نظاریاں دا جوڑے کہکشاں تے چمک دا جوڑے زمین تے وسط دا جوڑے پہاڑاں تے بلندی دا جوڑے دریا دی روانی دا جوڑے سمندر دی تغیانی دا جوڑے اسی طرح جمیں چند نالو چاندنی جدا نہیں سورج نالو تبانی جدا نہیں آسمان نالو بلندی جدا نہیں زمین نالو پستی جدا نہیں پھلا نالو خوشبو جدا نہیں پہاڑا نالو پختگی جدا نہیں دریا تو روانی جدا نہیں سمندر تو تغیانی جدا نہیں رب کعبہ دی قسمیں اسی طرح صدیق مصطفیٰ تو جدا نہیں جتے مصطفیٰ اوتے ابو بکر جتے ابو بکر اوتے مصطفیٰ اگے ود کے کمام وقت آئے گا اے چند بے نور ہو جائے گا وقت آئے گا سورج دی تبانی جدا ہو جائے گی وقت آئے گا آسمان نالو بلندی جدا ہو جائے گی وقت آئے گا زمین نالو وسط جدا ہو جائے گی وقت آئے گا پہاڑاں دی پختگی جدا ہو جائے گی وقت آئے گا شاخہ نالو جھکاؤ جدا ہو جائے گا وقت آئے گا دریا تو روانی جدا ہو جائے گی وقت آئے گا سمندر تو تغیانی جدا ہو جائے گی انہوں کہنے قیامت جدو ماں بیٹی تو جدا بیٹا پتر تو جدا یار یار تو جدا پیر مرید تو جدا مرید پیر تو جدا استاد شگرد تو جدا شگرد استاد تو جدا رب کعبہ دی قسم صدیق ادو بھی محمد دے نال نظر آئے گا قیامت بھی صدیق نو نبی تو جدا نہیں کر سکتی جڑا صدیق نو نبی کو جدا کرے کیوں اے جدا ہون واسطے اے اللہ نے ملائے نے تفسیر کبیر حضور نے فرمایا ابو بکر اے میرے انگوٹھی لے جا اے دیتے لفظ اللہ لکھوا کے لیا امام راضی نے لکھے مطلب کوئی آکے کتے لکھے او لے گئے انہاں کے اتے اللہ لکھ دے تلے محمد لکھ دے ابو بکر نو حضور نے فرمایا سی اللہ لکھوا لیا
ابو بکر نے آکھیا بھی یہ اللہ آپ کلا نہیں جتھے اللہ اتے رسول ہے انگوٹھی دے اتے اللہ کو کلا ہوئے انہاں محمد لکھوایا لکھن والے نے اتے اللہ لکھیا تلے محمد تلے ابو بکر لین واسطے جدو گئے نا ابو بکر اللہ دا نام یہ رسول دا بھی ابو بکر دا بھی حضرت ابو بکر لے کے آگئے آکے حضور نے پیش کی تھی میرے محبوب نے توجہ بھائی اے بچے آندے رہنگے جاندے رہنگے تو اسی میرے والے ویکھنا ہے حضرت ابو بکر نے انگوٹھی حضور نے دی تھی حضور نے آکھیا علی حاضر یا ابا بکر وہ ایک ہی کیتے ہی میں آکھیا اللہ لکھوا لیا تو اپنی مرضی نال اپنا نام بھی لکھوا لے آیا ہے میرا بھی لکھوا لے آیا ہے قریب سی کہ حضور ناراض ہوندے بڑا قیمتی جملہ ہے ضائع نہ ہو جائے قریب سی حضور غصہ کر دے ابو بکر تے ایک ہی کیتے ہی اللہ فرماتا ہے جبریل دوڑ کے جا اس تو پہلے کہ میرا نبی صدیق نو ڈانٹے اللہ تے ابو بکر نال محمد نو ناراض نہیں ہوڑ دیندا قریب سی جا جبریل دوڑ کے جا تے جا کے میرے نبی نو آکھ ابو بکر نال لڑنا نہیں ہون جے جملہ پسند آوے نا تے توڑی سبحان اللہ میرے تک پہنچے حضرات ایک ضروری اعلان سنیے جبریل نے آ کر حضور سے کہا ابو بکر کو مت ڈانٹیے زمین پر صدیق نہیں چاہتا اللہ کے ساتھ محمد نہ ہو اور عرش پر اللہ نہیں چاہتا محمد کے ساتھ ابو بکر نہ ہو میں نہیں لائے صدیق نو نبی نال اللہ رلایا ہے نہ تو رلایا ہے نہ میں رلایا ہے مسلح تے ابو بکر نو خدا کھڑایا ہے نہ میں کھڑایا ہے نہ تو کھڑایا ہے علی نو بستر تے نبی سلایا ہے نہ میں سلایا ہے نہ تو سلایا ہے صدیق دے موڑیاں تے نبی نو خدا بہایا ہے نہ تو بہایا ہے نہ میں بہایا ہے تیری قیمت صدیق نو نبی نال جدا کریں جڑا مر کے بھی جدا نہیں ہویا ساری کائنات دے اندر میرے محبوب علیہ السلام دا رب نے ڈنکا بلند کیتا تے میرے محبوب نے اعلان نبوت فرمایا جیڑا بھی کلمہ پڑھ دے کوئی نہ کوئی دلیل منگ دے کوئی کہندہ چن توڑ دے تاں کلمہ پڑھیں گے کوئی کہندہ مردہ گو گواہی دے وے تاں کلمہ پڑھیں گے کوئی کہندہ کھجور دا خوشہ ٹوٹ کے آپے تیرے کول آ جائے پھر کلمہ پڑھیں گے پھر واپس آپے تیرے اشارے تے ٹر جائے پھر کلمہ پڑھیں گے کوئی کہندہ ہے میرے ہاتھ وچ کنکریاں کلمہ گواہی دین تاں کلمہ پڑھیں گے اللہ دی قسم تنہا شادہ بابا ہے تنہا ابو بکر ہے جس کوئی دلیل نہیں منگی کوئی موجزہ نہیں منگیا بس آقا کو اتنا پوچھیا سنیا میں سنیا ہے تو سی اعلان نبوت کیتا ہے فرمایا جی کیتا ہے آقا کے کرو میں بیعت کرنا چاہنا ابو بکر کسی چان توڑن دا اشارہ کیتا کسی کوئی مطالبہ کیتا تو کوئی موجودہ تے منگ چنگ سٹی والے آ فاروقیہ مسجد چان والے آ حضرت ابو بکر کہندے نے حسن محمد تو وڈا کی موجودہ ہو سکتا ہے مصطفیٰ دے دیدار تو بڑا کی موجودہ ہو سکتا ہے دل نبی دے نظارے کلو رجدائی نہیں دل نبی دے پڑھو سارے دل نبی دے
جنو اللہ زبان دیتی ہے کھل کے آکے دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں او غار وچ نال مزار وچ بھی نال او غار وچ نال مزار وچ بھی نال میرے آقا نو صدیق کلا چھڑ دائی نہیں میرے آقا نو صدیق کلا چھڑ دائی نہیں دل نبی دے نظارے کولوں یا اللہ جڑے اچھی بڑے اجرات خواب حضور دا دیدار ہو جائے دل نبی دے رجدائی نہیں سونائے ہو جیا جگ وچوں لبدائی نہیں میرے محبوب علیہ السلام نے توحید لئی مار کھا دی ابو بکر نے بھی توحید لئی مار کھا دیئے ایک دن حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چوک چائے نے لوکاں نو کہندے قولوا لا الہ الا اللہ پڑھو لا الہ پڑھئے لا الہ الا اللہ کافر حضور نو مارنا شروع کر دینے ایک بے ایمان اگے ہو کے میرے محبوب دے گلے وچ کپڑا پا کے انج کر کے گھٹیا میرے نبی دا مکھڑا چہرہ مبارک سرخ ہو گیا اور میرے محبوب علیہ السلام دی عجیب کفیت ہو گئی کسی نے دوڑ کے جا کے حضرت ابو بکر نو دسیا تسی گھر بیٹھے ہو تیرے یار نو مارا پہ رہیاں نے حضرت ابو بکر دوڑے نے تے دوڑ دیاں کے انج گھس گئے نے کافراں دے مجمع وچ میں کالیاں کٹاں وچ چن گھس جاندا ہے کسے نو مکہ مار دینے کسے نو کوڑی مار دینے سارے انو ہٹا کے حضرت ابو بکر جا کے حضور دے اتے لیٹ گئے حضور دے اتے لیٹ گئے تے کہن لگے آقا تیرے حصے دیاں ماراں بھی میں کھاواں گا تیرے حصے دے زخم بھی میں کھاواں گا تیرے حصے دے تیر بھی میں کھاواں گا تیرے حصے دے ڈنڈے بھی میں کھاواں گا وقت آئے گا تیرے حصے دے سپ دے زہر بھی تے ڈنگ بھی تینوں تتی نہ لگے اللہ فرماندے نے ابو بکر آج تو میرے محمد دے اتے ہو کہ میرے محمد نو کج اے دے بدلے تک وقت آئے گا کندھے تیرے ہونگے وجود مصطفیٰ دا ہوئے گا کافرہ نے حضرت ابو بکر نو مارنا شروع کیتا کیوں نبی دا دشمن ابو بکر دا دشمن نبی دا باغی ابو بکر دا باغی ابو بکر نو مارا پہ رہیاں نے کہ دی خاطر نبی دی خاطر اے ابو بکر نبی دی خاطر مار کھاندا سی مال نہیں سی کھاندا میں کہ جا کے گل کھولاں گا مار کھانا لے ہور نے تے مال کھانا لے ہور نے حضرت ابو بکر نو انہا مارے کہ آپ زخمی ہو گئے بے ہوش ہو گئے سر تے جتے بھی اطلان انہیں زخم سی کہ آپ دے سر دے بال لوگا دے اکھڑ کے ہاتھ وے چاہ جان بے ہوشی دی کفیت چاہ کے گھر لے گئے نے ماں سرانے کھڑیے ماں جو ہوئی اے ماں جو ہوئی سرانے کھڑیے شربت لے کے دوائی لے کے روٹی لے کے پانی لے کے ہونے میرا بیٹا اک کھولے ہوش وچ آوے میں پانی پچھاں کھانا پچھاں روٹی پچھاں میں دوائی پچھاں مرہم لاواں پٹی کراں رات گزر گئی جس ویلے صدیق نے اکھیاں کھولیاں ماں سامنے کھڑی ہے بیٹا
پانی فرمایا نہیں، بیٹا روٹی فرمایا نہیں، بیٹا شربت فرمایا نہیں، بیٹا مرہم کراں فرمایا نہیں، بیٹا کتے چوٹ لگی ہے میں تینوں پٹی کراں فرمایا نہیں، بیٹا کی گلے فرمایا روٹی بعدچ پانی بعدچ دوائی بعدچ، پہلے دسو میرے محمد دا کی حال ہے۔ ہائے ہائے سبحان اللہ، صلی اللہ میرے محمد دا کی حال ہے۔ بیٹا جن دی خاطر تین ویڈی مار پئیے موڑ بھی اسے ادنا۔ فرمایا ماں لوکاں دے زخم ٹھیک ہوندے نے دوائی نال، میرے زخم ٹھیک ہوسن مصطفیٰ دے دیدار نال۔ اللہ جنہیں دعا پسند آئیے اچھی آکھے انہوں بھی دیدار ہو جائے۔ لوگاں دی بھوک لاندی ہے روٹی نال، میری لانی ہے دیدار مصطفیٰ نال۔ لوگاں دی پیاس لاندی ہے پانی نال، میری دور ہونی ہے دیدار سرکار ویکھن دا، سرکار ویکھن دا رہندا شوق بتیرا ہے۔ سرکار پڑھو سارے سرکار کچھ نہیں ہوندہ چشتی صاحب چلو اے نہیں پڑھ دے تسی تا پڑھو نا۔ سرکار ویکھن دا، اچھا بھئی پہلے دسو کنو کنو حضور نو ویکھن دا شوق ہے؟ سارے انہوں ہیں سچی دسنا جنہوں حضور دے دیدار دا شوق ہے او میرے نال پڑھے انشاءاللہ ضرور دیدار ہوئے گا۔ سرکار ویکھن دا رہندہ شوق، شکلین شہزادے تو تے پڑھ سرکار ویکھن دا رہندہ شوق، سرکار ویکھن دا رہندہ شوق بتیرا ہے۔ سوہنے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا ہے، سوہنے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا ہے۔ ایک واری جے مل جاوے دیوا خوشیاں دا بل جاوے، موقع سوہنے دا انج دس دا جیویں چڑھیا سویرا ہے، موقع سوہنے دا انج دس دا جیویں چڑھیا سرکار ویکھن دا۔ ربا سن لے دعا ساڑی، ربا ربا حاجی رب نواز صاحب ربا ربا سوران دے پیسے ہونا تو میرا 5 لاکھ لگیا۔ ربا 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 سن لے دعا ساڑی، تیری رحمت نہیں گھٹ دی، او بستی بھی کھا مولا جتے عربی دا ڈیرا ہے، او بستی بھی کھا مولا جتے عربی دا ڈیرا ہے۔ سرکار دے روزے تے قدسی پہ جھک دینے، قدسی پہ جھک دینے، اتھے نور دیاں کرنانے جتے مینار اچھرا ہے، جتے مینار۔ امی جی دوائی دی گل نہ کر، امی جی روٹی دی گل نہ کر، امی جی
شربت دی گل نہ کر امی جی مرہم تے پٹی دی گل نہ کر مینوں دس میرے محبوب کیسے نے حضرت خواجہ غلام فرید حقانی صاحب اپنے ذوق اور سرائکی جنا اپنے دل دی حسر بیان کر دینے وجہ ہے تھکتے نہیں گئے آکھ میں تے جی میرا گلہ گرم ہو رہا ہے او کہندے نے اے تن میرا اے تن میرا کنگی ہووے تے میں زلف ماہی دی واواں پوش میری دی بن جتی جاوے تے میں سونے دے پیری آواں سونے دے پیری آواں اے یار فریدہ جے مل جائے سونا تے میں رو رو حال سناواں اے یار فریدہ جے مل جائے سونا میں رو رو حال سناواں امی جی جلدی کر میں نو دس میرے نبی کتے نے میرے حضور کے کفیت میں ہے بیٹا اسی خاطر مار پئیے پھر ادا نہ ہے میں امی اج تک تو میں زندہ اگر ماروی جاواں تے سودا سستا ہے مہنگا نہیں پتہ کروایا میرے آقا کتے آرام فرمانے آقا تشریف فرما سن ایک حویلی دے اندر حضرت ابو بکر صدیق اپنی ماں دے کندے تے ہاتھ رکھ کے پیر گھسیٹ دے ہوئے پہنچے اس حویلی دے اندر دروازہ کھٹ گیا کون ہے سونیا تیرا یار آیا ہے فرمایا دروازہ جلدی کھولو دل تیت رکھنا میرے آقا نے ابو بکر والویکھیا میرے نبی دی اکھیاں جو آنسو آ گئے حضور صدیق دے استقبال لئی کھڑے ہو گئے اور اپنی چادر پاک اتار کے حضرت ابو بکر دیا قدمت بچھا دیتی ہے ابو بکر میرے لئی مارا کھا دیا نہیں تیرے جیسا وفادار میں نو اللہ اور کی تو دینا ہے اور میری چادر تے بیٹھ جا معلوم ہویا جڑا نبی لئی سب تو پہلے مار کھاوے انہوں ابو بکر کہندے نے جڑا سب تو پہلے کلمہ پڑھے انہوں ابو بکر کہندے نے آقا میراج تے تشریف لے گئے جدو واپس آ رہے سی حضرت جبریل نو پوچھیا میں ایڈے وڈے سفر تے جگیاں واپس آ رہے ہیں میری گل کسے مننی نہیں جبریل نے کہ سونیا گھبرانا زمانہ انکار کرے گا ابو بکر اقرار کرے گا اللہ اکبر حضرت ابو بکر صدیق حضور واپس تشریف لے آئے کعبے نال ٹیک لگا کے حضور بیٹھے سی ابو جہل گزریا حضور نوے کیا کھن لگا محمد بیٹھا ہے چبل آدمی سی نا فرمایا ادھر آ ادھر آ ادھر آ سیاںیاں بندیاں حاجی صاحب آکھیا میں نہیں پتا سیانے بندے آ دن پورے محلے چ گل پھیلانی ہوگا نا تے کسے چبل نو دس دیو چبل نو گل دسی نہیں او سکاں چبل ماری نہیں تے ابو جال تو وڈا چبل کون سی ادھر آ ابو جال آ گیا کوئی نوی سوچ رہے ہیں حضور فرمایا پہلے بھی کردہ تے میں ساریاں نویاں پر آج کوئی عجیب نوی گل سنی کیڑی جی فرمایا جڑی رات گزری ہے
میں سیر تے گیا سا میں ام ہانی دے گھر ستا سا جبریل آیا مینوں جگایا براق دے اتے بہایا عرض کیتی جبریل نے تلیاں نو چم کے اٹھو آقا رب دا پیام آ گیا ہے سواری لی بوہے تے براق آیا تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے جاک ساتھ پہنچے محمد پیارے انتظار تے کھڑے سن مرسل سارے تے آدم نے نبیاں نو فرمان کیتا صفاں سدیاں کر لو امام آ گیا ہے فرمایا پھر میں براق تے بیٹھا 5 سٹاپ کیتے براق نے پہلا قدم مکے مدینے چلایا دوسرا طور تے تیسرا بیت اللحم تے چوتھا مدین تے 5واں اقصہ دے اندر میں جدو اقصہ چ داخل ہویا میں کی ویکھیا حضرت آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی میرے استقبال چ کھڑے سن میں سب نو نماز پڑھائی سیڑھی آئی قدم رکھیا مکہ تھلے میں اتے مدینہ تھلے حضور فرماند نے میں اتے چن تھلے محمد اتے سورج تھلے محمد اتے پہلا آسمان تھلے محمد اتے دوسرا تیسرا چوتھا 5واں 6واں 7واں تھلے میرا مصطفیٰ اتے حتیٰ کہ جنت تھلے میرا نبی اتے بیت المعمور تھلے میرا نبی اتے حتیٰ کہ سدرۃ المنتہا تھلے میرا نبی اتے حتیٰ کہ نوریاں دا سردار جبریل تھلے تھلے میرے محمد دی بلے بلے حضور جا رہے نے پیچھا مڑ کے ویکھیا تے جبریل نے بھی بریکاں لا لیاں اوہ جبریل مکے وچ نال مدینے وچ نال تور تے نال بیت اللحم نال تور سینا تو لے کے اقصہ وچ نال 7 آسماناں وچ نال جنت وچ نال سدرہ تے نال اگے چل او تا کہ سونے او لکھے آیا نورانیاں دا آخری سٹاپ اگے قدم چکاں گا تے پر سڑ جان گے علماء کل معذرت نال کہہ رہے ہیں ہون جے صدیق دی گل سمجھ آوے حلالی کدی چپ نہیں کرے گا حضور فرمان لگے جبریل میں نو 10 دیندہ تو رک جانا سی میں صدیق نو نال لئی ہوندا میں ابو بکر نو نال لئی ہوندا صحابہ میں بڑے معتبر جزاک اللہ دیکھو نا جی میں نے عنوان او دیتا ہے صحابہ میں بڑے معتبر صدیق اکبر اچھا بھی سارے نے بولو جڑے صدیق واسطے آئے او بولو جڑے چاولاں واسطے آئے او لب جاسن آج توڑے لی میں اکھی نال ویکھاں وافر مقدار انتظام ہے تے لالے ان آج تو ڈبے نہیں دینے نہ سجے کھبے دینے نے تانوں بہا کے رجا کے کھوا کے پھر بھیجنن کیوں جی انجھے ہی گالے کمال نہیں ہے یار تسی آدھو عثمانی صاحب نے صدو میں جے نہ صدن آتا تانوں بہا کے کہنا دیونا تو بھجا کے بھی کہنا دیونا واہ بابا لو بابا تو ماشاءاللہ جزاک اللہ ٹھہرو بابا جی کمال کر دیتی ہے تو سا نعرہ مارے ہے میں بھی تو انہوں ہدیہ دے دینا پیسے نہیں وہ میں لین اللہ خوش رکھے کائنات چباد نبیاں دے بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی جنوں سفر حضر وچ نال رکھیا کل کائنات دے والیے جڑا نام صدیق تو ٹھردائے او دے جسم وچ خون حلالی صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی جنوں سفر حضر وچ نال رکھیا کل کائنات دے والیے جڑا نام صدیق تو ٹھردائے او دے جسم وچ خون حلالی صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی جنوں سفر حضر وچ نال رکھیا کل کائنات دے والیے جڑا نام صدیق تو ٹھردائے او دے جسم وچ خون حلالی
جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم تو خون حلالی ہے اساہائے حبدار صداقت دے اساہائے حبدار صداقت دے تے صدیق دا بڑا احسان ہے جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان توجہ جے دین تے سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان جڑا نام علی جڑا نام علی جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان او بولے جڑا مسلمان حلاوے زبان تازہ ہو جائے ایمان ہاں ٹھرے سن کے صدیق دی شان ایک باری پھر کہہ سبحان اللہ آقا نے فرمایا جڑی رات گزری ہے میں معراج تے گیا سا وہ آکھن لگا اے ہکے رات دی گل ہے فرمایا ساری رات دی نہیں ادھی رات دی بھی نہیں ایک پیر دی بھی نہیں سبحان الذی اسرا بعبدہ لیلا رات دے قلیل حصے دے اندر میں گیا واپس آیا پانی چلدا سی کنڈا ہلدا سی بسترا گرم سی اللہ دا کرم سی پر سامنے ابو جہل وڈا بے شرم سی او سکے اللہ جی اگلی گل بڑی احمدی ووٹ دے آ گئی ابو جہل آکھن لگا او اے گل کسے نہیں مننی 5-7 کافر کٹھے کر لے ابو جہل توجہ 5-7 کافر ایک کافر آکھیا ہوئے ابو جہل تینوں کیڑے پوین او سکے ہویا کہ او سکیا بھی اسی تے اگے ہی کافر آن اسی تے اگے ہی نہیں من دے تو سانو آنا ہے ایو جیا بندہ تلاش کر جڑا پہلے مندہ ہوئے اے گال سونے کیا کہ میں نہیں مندہ سوچ کی ابو جہل کرنے لگا آؤ ایک بندہ لب گیا ہے کون ابو بکر سویرے سارے کافر کٹے ہو کے حضرت ابو بکر دے دروازے تے پہنچے دستک دیتی صدیق اکبر باہر آئے میرے وال ویکھنا حضرت ابو بکر صدیق ویک کے حیران ہو گئے میرا بوا کے لگے تے کافر کے لگن کیونکہ صدیق دے بوئے تے کدی کافر آئے ہی نہیں او یار میں مسجد با وضو بیٹھا میرے وضو دا گواہ ہے یعقوب میں بغیر وضو تو نہیں بیٹھا وضو نال گل پیا کرنا ایمانداری نال گل پیا کرنا اے صدیق دے بوئے تے کدی کافر شوق نال لان گئے بکے دے کدی کوئی کافر صدیق دے بوئے تے شوق نال نہیں گیا فرماؤ خیر ہے تُسی ہوئے کافر نہیں جڑے چوکج کھڑے ہو کے میں نے بھوک دے ہو آج تُسے بڑے شریف بن کے کھڑے ہو خیر ہے تو نو انہاں کہ ابو بکر کم پہ گیا کڑا کم انہاں سارا واقعہ سنایا
سارا واقعہ سنایا ابو جہل نے کہن لگا گل سمجھ لگ دیئے عقل لگ دیئے رات دے ایک حصے چ بندہ جاوے واپس آ جاوے کنڈا ہلدا ہووے پانی چلدا ہووے بسترا گرم ہووے عقل لگ دیئے حضرت صدیق اکبر فرمان لگے پہلے 10 ایک گل کیتی کہیں او سکیا ایک گل اسے کیتی ہے جڑا تیرا یار ہے انہیں کیتی ہے جڑا تیرا یار ہے حضرت ابوبکر صدیق نے اسمان والے کیا اللہ گواہ ہو جا مکے دے کافر بھی من گئے نے صدیق محمد دا یار ہے شان سیدنا صدیق اکبر شان سیدنا صدیق اکبر یار ہاتھ چاہ کے نعرہ لا دیو کسو کھچا دیو شان سیدنا صدیق اکبر شان سیدنا صدیق اکبر علامہ شبیر احمد عثمانی صاحب حاجی نیاز صاحب نعرہ تکبیر کیا بات ہے جی سبحان اللہ ہاتھ کھڑا کر کے کہو صدیقی بن کے فاروقی بن کے عثمانی بن کے ارے حیدری بن کے آئے ہائے کیا بات ہے یار صدیق اکبر فرمایا اچھا اگر میرے آقا نے گل کیتی ہے میں پوچھن نہیں جاندا میں تصدیق کرنا او جدو ہی بولے نے سچ بولے نے انہاں دی زبان چو کدی غلط گل نکلی کوئی نہیں جدو بھی بولے نے سچ ہی بولے نے حق ہی بولے نے میرے محمد دی صورت بھی سچ سیرت بھی سچ کردار بھی سچ گفتار بھی سچ رفتار بھی سچ چال بھی سچ جلال بھی سچ جمال بھی سچ کمال بھی سچ میرے محمد دی آل بھی سچ تاج سچ معراج سچ مزاج سچ میرے محمد دا سینہ سچ پسینہ سچ مکہ سچ مدینہ سچ میرے نبی دی خلوت سچ جلوت سچ صورت سچ صداقت سچ عدالت سچ سخاوت سچ شجاعت سچ شجاعت سچ دیانت سچ سخاوت سچ لطافت سچ فصاحت سچ بلاغت سچ آن سچ شان سچ قرآن سچ صدیق سچ عمر سچ عثمان سچ علی سچ بلال سچ طلحہ سچ زبیر سچ حسن سچ حسین سچ معاویہ سچ مکے وچ کلمہ پڑھن والے سچ مدینے وچ پڑھن والے سچ بدر سچ احد سچ خیبر سچ میرے نبی دی دستار سچ زلفاں سچ اکھیاں سچ جبین سچ سینہ سچ لباس سچ میرے نبی دی ہر بیوی سچ منن والے سچ نہ کریں شک سارے پک حق کی حق حق کی حق میرے محمد جو بول دینے صلی اللہ علیہ وسلم حق کی بول دینے سچی بول دینے اس کیا ابو بکر کدی سوچ بھی لیا کر فرمایا جاؤ کمینیاں سوچنا تواڈی ڈیوٹی ہے مننا ساڈی ڈیوٹی ہے ابو جال اپنی قسمت تے جا کے ماتم کرتے روتے پیٹ تو نبی کو لو سنیا تے نیو منیا میں تیرے کو لو سن کے من گیا وہاں صلی اللہ علیہ وسلم ایک کون ابو بکر ہجرت والی رات حضور نے بسترہ دیتا علی نو کینو جڑا علی نو نہیں مندہ شالہ کیڑے پوس کینو اچھی بولو جڑا علی نو نہیں مندہ شالہ لولوان ہوئے جڑا آنکھو کینو آواز نہیں آئی آواز نہیں آئی حضور نے فرمایا پتہ کرنا ہوئے بھی حلالیے یا صرف علی دا نا لو سن کے چہرہ خوش ہو جاوے
کیا بات ہے، کیا بات ہے، بیٹھیو پتہ سن. چمن چمن کلی کلی، چمن کلی کلی. اسی کوئی کمی چھوڑاں گے تو تسی نعرے مارو گے باجی. حضرت علی نے فرمایا بستر تے سو جا، اے امانتاں تیرے حوالے، میری چادر بھی تیرے حوالے، چارپائی تیرے حوالے، کمرہ تیرے حوالے، کافراں دیاں امانتاں بھی تیرے حوالے تے کافر بھی علی تیرے حوالے. خدا پاک دی قسم نبی دی دتی ہوئی ہر شے علی سنبھالی، سنبھالیے. خدا نے فرمایا مخلوق دیاں امانتاں علی سنبھالے، میری امانت صدیق سنبھالے، میری امانت صدیق دے حوالے. مصطفیٰ کل جو کچھ سی علی نو دے دیتا، خدا کل جو سب کچھ اعلیٰ شے سی وہ صدیق نو دے دیتی. میں بستر علی لے جائے، بسترے والا ابو بکر لے جائے، چار پائی علی لے جاوے، چار پائی والا ابو بکر لے جاوے، کمرہ علی لے جاوے، کمرے والا ابو بکر لے جاوے، مخلوق دیاں امانتہ علی لے جاوے، خدا دی امانت صدیق لے کے جاوے. پہنچے ابو بکر صدیق دے دروازے تے میرے محبوب. اللہ اکبر. سڑے یانا ہو گئے نے کو تھوڑا جا ہو چلیے گے. جدو تسی آکھنا ہے مودو چھڑنا. آپ پاس ایک گلہ نہیں کرنی ہے میرے بال بیکھنا، میرے بال ٹینشن نہ لو. جی میں بیٹھا میں کڑے جا رہا ہوں، پریشان نہیں ہونے، تھوک دی دکان ہے. اللہ اکبر. ایک دفعہ کہہ دو اللہ اکبر، پھر کہہ دو، پھر کہہ دیو، تھوڑا جا زور لاؤ، 4 دفعہ تسی کہنا. حضور پہنچے صدیق دے دروازے تے، جا کے دستک دیتی. جو ہی نبی پاک نے کنڈے نو ہاتھ لایا، دروازہ کھول کے صدیق باہر آیا. میں حاجی نیاز صاحب دے گھر اگر رات میں 12 بجے آ کے بیل دیں دروازہ کھٹکاواں، انہاں دا حق کے پوچھن گے کون ہو؟ تسی میرے بوئے تے آؤ، میں پوچھاں گا بھی کون ہو؟ دشمنی دے دور صدیق دے بوئے تے نبی آیا ہے، صدیق پوچھیا نہیں کون ہو؟ میں کہ ابو بکر تو آنو کیوں پتہ لگا ہے؟ فرمایا بھائی خوشبو نبی بعد چاہے، خوشبو پہلے آ گئی ہے. حضور فرمان لگے ابو بکر انج لگدا سی جویں تو بالکل دروازے تے کھڑا سی. پتر اونج تو میں تقریر کوئی نہیں چھڑنی، توڑے دکھ تو میں چھڑ دینی. یہ دیکھ تو دروازے تے کھڑا سی. آقا تسی ایک دن فرمایا ہی بھی ٹائم آئے گا تسی ہجرت کریں گے، اس لئے کہ آج تک میں راتی کدی ستا نہیں، بوئے تے کھلوتا رہنا، ہو سکتا ہے نبی آ جاوے. عجیب صدیق سمجھ نہیں آندہ، عجیب صدیق تو سمجھ نہیں آیا. چلو جی چلیے، چلو چلیے. صدیق نبی نو لے کے لوکی روندے نے، مسلح لے گیا، خلافت لے گیا، ممبر لے گیا. تو رو اج راتی صدیق نبی نو بھی لے گیا. تیرے پلے کی رہی ہے، من لے چنگا رویں گا. اچھائی سے وچئی صدیق تے ایمان لیا، بچ جاویں گا جہنم دیاں جتیاں تو. ادھر حضرت علی نے نبی دی چادر لئی، سو گئے. ساری رات کافر کھلوتے، باری جو جھانک کے ویکھن، آکھن خیر نبی ستے، اللہ کے علی ستے. کافر آکھن نبی ستے، اللہ کے علی
کافر آکھن نبی ہے انہاں کافران نے ساری رات علی نو نبی سمجھیا دل چڑیا اندر گئے چہرے تو کپڑا ہٹایا وچوں نبی دی بجائے کون کون یار سینے ٹھنڈ پہ جائے کون پھر کون ابو جہل آکھن لگا مارے گئے تباہ گئے ساری رات کھلوتے رہے اساں سمجھ آئے نبی وچوں نکلیا ہن ابو جہل آکھن لگا علی تو چنگی نہیں کیتی اچھا ایک دفعہ تسی کہہ دو نا واہ علی پھر کہو پورے جنگ سیٹی جواز جائے علی نو منن والے بیٹھے نے تیرا علی میرا علی ماشاءاللہ تیرا علی میرا علی تیرا علی میرا علی ہاں کیا بات ہے جا تیرا علی میرا علی علی تو چنگی نہیں کیتی حضرت علی فرمان لگے یاد رکھو کافروں علی کافرانہ کدی بھی چنگی نہیں کرے گا ہو سکے ایت تو دست چھوڑے ابھی میں نبی نہیں فرمایا ایڈے وڈے چودھری تے سردار تے کھڑ پینچ ودے ہو تو انہوں اتنا ہی پتہ کوئی نہیں نبی کیڑا ہے علی کیڑا ہے تو انہوں ایڈے پتہ ہی کوئی نہیں ہو سکیا پھر دسو کتے گئے نے حضرت علی فرما دینے چلے گئے نے کتے چلے گئے نے جتے جانا سی کتے جانا سی جتے چلے گئے نے کتے چلے گئے نے جتے جانا سی ابو جہل کہنے لگا ابو بکر علی تیری گل سمجھ نہیں آئی فرمایا جے میری گل تنو سمجھ آ جائے تسی کافر نہ رو مومن بن جاؤ علی دی گل جدو بھی سمجھیے مومنہ سمجھیے ابو جہل کھلو کے آکھنے لگا پھر سوچو کدے گئے ہون گے اچانک سوچ کے آکھنے لگا او ہو آؤ بے چلیے کدے ابو بکر دے بیڑے ابو بکر دے بیڑے چلیے انہا کیا اسی کافر او ابو بکر ساڑھا او دے بوئے تے جامنہ بڑھندہ ہے ابو جہل آکھن لگا ہے کملہ ٹبر تسی جونیئر کافر ہو میں سینئر کافر ہاں میں شوق نال نہیں جا رہا ایک مجبوری ہے ماشاءاللہ اے شہزادی دا کینا ہے اچھا ماشاءاللہ انابیہ بیٹا اللہ خوش رکھے اللہ نیک بنائے تیری قسمت اچھی بنائے ہر دیدی اللہ قسمت اچھی بنائے اچھی آمین کا کہنے لگا ایک مجبوری ہے میں بھی شوق نال ابو بکر دے بوئے تے نہیں جا رہے ابو جہل کہنے لگا ایک مجبوری ہے محمد نو لبنا ہوئے تے صدیق دا بوہ ضروری ہے اللہ اکبر اے صدیق اکبر دے دروازے تے گئے حضرت اسمہ باہر آئیاں حضرت عائشہ دی بڑی بہن ابو جہل کڑک بولیا ابو کی تئی پیچھے ایک مشرک کھڑا سر کونی ماری ہو سکا تینوں کیڑے پمنو تو پوچھ بھی محمد کی تے او سکھیا ہوئے چپ کر جاؤ میں ایڈا کملہ نہیں اگر ابو بکر گھر ہویا تے محمد مکے وچے کیوں ابو بکر تو بغیر محمد جاندہ ہی نہیں صلی اللہ آنکھوں نا صلی اللہ
ابو کتے ہی فرمایا وہ چلے گئے نے کتے جتے جانا سی کتے جتے جانا سی کتے جانا سی جتے چلے گئے ابو جہل آکھن لگا کمالے جیڑی گل علی دیئے وہ گل نبی دی دیئے کوئی فرق نہیں ہے اچھا جی کھوجی لب لیا ٹر پہ اے پیر ابو بکر دے اے محمد دے اے پیر ابو بکر دے اے محمد دے ایک جگہ تے جا کے بریکاں لا لیاں کھوجی نے کہنے لگا عقل جواب دے گئی ہے پیچھے دو سیتے کو ہو گئے نے اسا کیا کون ہے کہنے لگا پیچھے دو سڑیتے کو ہو گئے نے اللہ فرماتا ہے شالا ایک نہ رہو ہنتا من لو ایک ہو گئے اوہ شاءاللہ ایک نہ رو ہنتے من لو ایک ہو گئے نے ابو جہل کہنے لگا پیران دے نشان کدے نظر آ رہے نے انہاں کا پیر تے ابو بکر دے نظر آ رہے نے ابو جہل کہنے لگا انہاں پیران تے ٹریا چل اے تینوں محمد تک پہنچا دین گے ٹر دیاں ادھروں صدیق اکبر نے غار دی صفائی کی تھی حضور نو گودے شلا لیا اللہ نے کبوتری نو آکھیا انڈے دے مکڑی نو آکھیا جالا تن کافر پچھو ٹر دے سا چڑے ہویا بھج دے گئے پیر سج گئے جتیاں پیراں چو لے گئیاں جتیاں پیراں چو لے گئیاں ننگ پیریے جا کے غار سور دے بوئے تے کھڑے ہوئے جوئی ویکھے ابو جہل نے کہنے لگا یار غار وچ کوئی نہیں کیوں غار چو ہندے جالا ٹوٹدا غار چو ہندے کبوتری دے آنڈے بھج جاندے نہ جالا ٹوٹیا ہے نہ کبوتری دے آنڈے ٹوٹے نے لہذا غار وچ کوئی نہیں حاجی نیاز صاحب ساری تقریر ایک پاسے میں طالب علم دا جملہ ایک پاسے اللہ فرماتا جاؤ چھٹی کرو کافرو جنہاں نو غار وچ نظر نہیں آنے انہاں نو مزار وچ بھی نظر نہیں آنے جنہاں نو غار وچ نظر نہیں آنے انہاں نو مزار وچ نظر نہیں آنے تے جڑے غار والیاں نو من گئے او مزار والیاں نو بھی من گئے نے غار وچ نبی ہووے اسا من لیا مزار وچ نبی ہووے اسی من لیا نبی غار وچ بھی کلا نہیں نبی غار وچ بھی کلا نہیں نبی مزار وچ بھی کلا نہیں غار وچ بھی ابو بکر نالے مزار وچ بھی ابو بکر نالے کل قیامت والے دن جنت دی بہار وچ بھی ابو بکر نالے راز جو صدیق دے اشار وچ ویکھیا راز جو صدیق دے اشار وچ ویکھیا جذبہ میں سارے سنسار وچ ویکھیا جدو بھی مدینے دے بازار وچ ویکھیا عاشقاں دی اگلی قطار وچ ویکھیا ناصر صدیق دے ایمان دی دلیلے ستا اج بھی نبی دے مزار وچ ویکھیا کون ابو بکر آؤ تنو در اللہ چلنا مدینے اچھا بھی غار دے وچ حضور ہان تے کافرانو نظر غار دے موے تے کہائی مکڑی دا بولو جنو مکڑی دے جالے چو نظر نہیں آئے انہوں ساوی جالے چو نظر کیویں آنگے آئے پہنچے مدینے قبا دے مقام تے حضور آرام پہ کر دینے لوکی دوڑے دوڑے آئے فجر دا ٹائم ہے کچھ بندے صدیق اکبر نے پہلے سلام کرن پھر آکے حضور نے سلام کرن جڑے نان جان دے جدو دن چڑھیا اس ویلے ابو بکر نے فرمایا ہن وقت آگے ہیں مغالطہ دور کرن دا حضرت ابو بکر چادر لے کے صدیق دے اتے صدیق حضور دے اتے سایہ کر کے کھڑے ہو گئے ٹھنڈے مزاج نال گل سنیا ہے ٹھنڈے مزاج نال اے صدیق دی چادر نبی دے اتے صدیق دی چادر نبی دے بولو نبی دے اتے نبی دی چادر علی دے صدیق نبی نو کجے صدیق نبی نو کجے
نبی علی نو کجے اے ہن جڑے تسی سیانے بندے انہاں نوں سمجھ آ جائے گی تے جڑے نیانے ہو سیانے نے پوچھ لویا ہے اے دی وجہ فرمایا ہر سورا اپنے جوائی نو کجدا ہے تانوں کی پتہ میں اپنا خون توڑے سامنے رکھ رہے ہیں ہر سورا مولانا قاسم صاحب ہر جوائی نو کجدا ہے صدیق نے اپنا جوائی کجیا ہے نبی نے اپنا جوائی کجیا ہے صدیق نے سایہ کیتا ہے عائشہ دے سرتاج تے نبی نے سایہ کیتا ہے فاطمہ دے سرتاج تے صدیق کہندہ ہے اہل نبی نو کچھ نہ ہوئے عائشہ نہ روے نبی کہندہ ہے علی نو کچھ نہ ہوئے میری زہرا نہ روے آئے آئے صدیق نے چادر حضور تے کر کے تے فرمایا او سورجا خبردار تیریاں گرم کرنا میرے محمد دے چہرے تے نہیں پینیاں چاہی دیاں تو بھی سراج ہے اے بھی سراج ہے قرآن نے دنیا دے سورج نو سراجم وحاجا فرمایا ہے میرے محمد نو سراجم منیرہ فرمایا ہے ابو بکر کیا او دنیا دے سورج تو پھل پکانے میرا سورج ایمان پکاندے تو جہان روشن کرنے اے ایمان روشن کر دے اے دنیا دے سورج تیرے پکائے ہوئے زیادہ دھوپ لگ جائے گل جاندے نے تے سڑ جاندے نے تے بدبودار ہو جاندے نے تے جنوں میرا محمد پکاوے جنوں میرا محمد پکاوے وہ آگ دے انگارے ہیں تے بھی خوشبودار ہو جاندے نے قبر وچ چلے جان تے قبراں بھی خوشبودار ہو جاندیاں نے میرے آقا میرے محبوب علیہ السلام مدینے پہنچے حضرت ابو بکر صدیق حضور دے نال اونٹنے تے بیٹھے نے چھوٹیاں بچیاں حضور دا استقبال پیاں کر دیاں نے طلع البدر علینا طلع البدر علینا طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی ایوہا المبعوث فینا جیتا بالامر المطاع طلع البدر علینا سبحان اللہ دی چھل آخری گل پھر کہہ دے حضرت صدیق اکبر نال نے حتیٰ کہ میرے محبوب علیہ السلام ایسے دے حجر چارام پہ کر دینے سیدنا صدیق اکبر نے 2 سال 6 مہینے کچھ دن خلافت کی تھی آج آپ دی روح پرواز کرن لگی ہے فرمایا بیٹی ایسا پہلے تے میں نو پرانیاں کپڑیاں چ کفن دینا تاکہ دنیا نے پتہ لگ جائے صدیق مال لٹ کے نہیں لے گیا او تے کفن بھی پرانا لے کے گیا ہے تسی کہندے ہو باغ کھا گیا کھجوراں کھا گیا ایک کھان والا نہیں سی کھلان والا سی لٹان والا نہیں سی لٹان والا سی فرمایا میری چارپائی حضور دے دروازے تے رکھ دینا اگر آپ پہ دروازہ کھلے صدیق دا جنازہ پہنچیا حضور دے دروازے تے حضرت علی شیر جلی حق دا ولی نبی دا ویر روشن ضمیر صاحب شمشیر بڑا با ضمیر لکھی قرآن دی تفسیر دسی مولوی شبیر علی ساڈا پیر علی ساڈا آکھو علی ساڈا پیر جڑا نہیں مندہ ہوتے ٹھٹ وچ پیڑ شالا پوس پیڑ حضرت علی نے آواز ماری یار دا یار آ گیا
دروازہ کھلیا تے آواز آئی یار نو یار نال ملا دیو صدیق آج بھی نبی دے پہلو وچ ستے زبردستی نہیں ستا علی نے سلائے کون علی جڑا حسنین دا بابا کی حسن و حسین دی شان دساں نہیں دستا میں دستا ہی نہیں بھائی کی حسن و حسین کی حسن و حسین دی شان دساں سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے کدی چالے سونے موڑیاں کدی کملی ہیٹھ لکائے نے زہرا جائے نے کدی گردن تے رخسار چمے کدی گھٹ کے سینے لائے نے زہرا جائے نے کدی خطبہ مدنی چھوڑ دیتا جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین حاجی رب نواز صاحب آؤ تو انہوں میں کوٹھی تے سنا دینا تسی کلیاں سون لویا ہے تسا اتھائیں سبحان اللہ آکھ رکھے آتے میں سنائی رکھ سکتا جس سارے ہیں سننے نے تو سبحان اللہ کھو ایک دفعہ کہہ دو حیدر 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 دے خون مقدس دی تصویر دا نام حسین حیدر دے خون مقدس دی تصویر دا نام حسین زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے دے سونے سپنیاں دی تعبیر دا نام حسین سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڑے پیر دا نام حسین سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڑے پیر دا نام ساڑے پیر دا نام حسین اگتے نے رکھ اکے زمین وچوں کوئی امب ہندے کوئی بکین ہندے کوئی بندہ زمانے لئی آر ہندے تے کوئی زندگی دا نصب العین ہندے کوئی دکھ ہندے سر تو لے کے پیران تک کوئی سر تو پیران تک سکھ تے چین ہندے جڑا تخت بچائے او یزید ہندے جڑا دین بچائے او حسین جڑا تخت بچائے او یزید ہندے جڑا دین بچائے آکھو جڑا دین بچائے او اچھی جڑا دین بچائے اچھی جڑا دین بچائے
مزہ جو اس دی یاد وچے نہ سود وچے نہ ساز وچے حسین دسیا رضا خدا دی نہ ناز وچے نہ نیاز وچے سلام پھیرن تو بعد ناصر نماز ہندیے سب دی پوری حسین سجدے چ سر کٹایا ہے حسین اج بھی نماز وچے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے زمانہ بڑے شوق سے سن رہا تھا تسبیح پھری چلو تسبیح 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 پھری تے جڑے نہیں بولے انہاں تے چھری پھری تسبیح پھری دلی نیو پھریا تے کی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا تے ادبی نیوں سکھیا تے کی لینا علم نو پڑھ کے چلے کٹے تے کچھ نیوں کھٹیا تے کی لینا چلیاں وڑ کے جاگ بنا دودھ جم دے نہیں باہو جاگ بنا جاگ بنا دودھ جم دے نہیں باہو پاویں لال ہومن کڑ کڑ کے سبحان اللہ اچھی کہہ دے تو ہون میرا ساتھی توڑے سامنے نعت پڑے گا انشاءاللہ باقی تقریر ادھار رہی اللہ سیدنا صدیق اکبر دے صدقے ساڑھے سگیرہ کبیرہ گناہ معاف فرمائے صرف ہون بھائی ریاست فروغی نعت پڑے گا نعت تو بعد انشاءاللہ پھر دعا ہوئے گی دعا تو بعد انشاءاللہ توڑے واسطے توام دا بندو باستے